اچھا۔ اودوں ایہہ کدوں پڑھدے ساں۔ ہاں۔ اودوں کہندے کھٹیاں پگاں بڑا، اوہ لال پڑا۔ اچھا۔ اوہ سکھاں دے منڈے نال ہی فیر اندر چلے جانا۔ اچھا، پگاں پا کے نال ہی چل جانا۔ ہاں، اسیں پٹی آ گئے ساں۔ اچھا۔ پٹی اسیں آں، پورا 3-4 مہینے، 2 مہینے رہے آں۔ اچھا۔ تے اوتھے ریڈیو بولیا وی پاکستان۔ مٹی دا پتلا مٹی نوں روندا، گم گئے گھراں دے بار نی۔ آٹے دیاں کوئی چڑیاں نوں آکھو، اڈ کے ہی آ جو اک وار نی۔ مٹی دا پتلا مٹی نوں روندا، گم گئے گھراں دے بار نی۔ ٹھیک ٹھاک ہو؟ ہاں جی۔ اچھا، کی ناں اپنا؟ عبدالرحمان۔ عبدالرحمان۔ ابا جی دا کی ناں سی؟ صدردین۔ اچھا۔ تے اپنا کیہڑا علاقہ اودھر پنڈ؟ امبرسر۔ امبرسر؟ کیہڑا پنڈ سی امبرسر؟ وڈی سرائی۔ کیہڑا پنڈ سی اپنا؟ وڈی سرائی۔ وڈی سرالی۔ ایہہ وڈی سرالی دے لاگے کیہڑے کیہڑے پنڈ سی؟ پٹی۔ اچھا۔ ہور؟ ہور مینوں یاد کوئی نہیں۔ چیتا بھل گیا۔ ہاں۔ عمر دے نال۔ اچھا، وڈی سرالی سکھاں دے گھر وی آیا سی؟ سارے ہی سکھاں دے سی۔ اچھا، مسلماناں دے کنے گھر سی؟ مسلمان تھوڑے سی، سکھ زیادہ۔ اچھا۔ گڑھ سی سکھاں دا اوہ۔ گڑھ سی سکھاں دا۔ تے مسجد ہے سی پنڈ؟ ہاں، بالکل۔ گردوارا وی ہے سی؟ ہاں۔ گردوارا کیہڑی سائیڈ تے سی پنڈوں؟ اوہ۔ چڑھدی سائیڈ تے؟ اچھا، ہاں۔ اچھا، تے مسجد؟ اچھا۔ تے کدی گئے گردوارے دے اندر وڑ جاندے ہوندے سی؟ اودوں چلے جائی دا۔ اچھا۔ اودوں ایہہ کدوں پڑھدے ساں۔ ہاں۔ اودوں کہندے کھٹیاں پگاں بڑا، اوہ لال پڑا۔ اچھا۔ اوہ سکھاں دے منڈے نال ہی فیر اندر چلے جانا۔ اچھا، پگاں پا کے نال ہی چل جانا؟ ہاں۔ اچھا، ٹھیک۔ تے اوہناں دے گھر، ہندوآں دے گھر وی آئے سی؟ ہاں، باہمن۔ ہاں جی۔ ہیگے سی نا۔ اچھا۔ ہاں۔ تے اوتھوں تہانوں اطلاع کداں ملی کہ ہن اجاڑے پے گئے آ تے؟ سانوں امبرسر اگ لگی سی کدوں۔ اچھا۔ پتا لگ گیا سی، اسیں پٹی آ گئے ساں۔ اچھا۔ پٹی اسیں آں، پورا 3-4 مہینے، 2 مہینے رہے آں۔ اچھا۔ تے اوتھے ریڈیو بولیا وی پاکستان، جیہڑے مسلمان اودھر چلے جان، ہاں، تے سکھ ایدھر آ جان۔ اچھا۔ تے ساڈا فیر اوتھوں قافلہ ٹر پیا۔ ٹھیک۔ تے کنے دناں چ پہنچے سی ایتھے؟ اسیں پہنچ گئے، کیا سوال ہی کردے آئے آں۔ جدوں گرمی بڑی، پتا ہے جیہڑے چھالے پے گئے نیں۔ اچھا۔ ساڈی سی بھکھ لک۔ تے پکڑ پکڑ کے پیراں نوں زندگی۔ اچھا۔ ہاں۔ تے امی ابا ایتھے آ کے فوت ہوئے؟ ہاں، ہاں۔ اچھا۔ کنیاں پڑھے جے تسیں؟ کنے میں؟ ہاں جی۔ میں چار پڑھیا۔ اچھا۔ چوتھی نے۔ اوتھے کنیاں پڑھے سی؟ اوہ تے دوسری پڑھے آ۔ اچھا۔ مڑ کے بس ایداں ای ایتھے آ گئے۔ نوکری کردے رہے محکمہ زراعت وچ۔ اچھا۔ ہن پنشن ملدی آ، اللہ کرے۔ پنشن ملدی آ۔ تے اوتھے سکھ یار دوست ہے سی پنڈ؟ کتھے؟ اوتھے پنڈ۔ اوہ چھوٹیاں دا کی پتہ سی۔ اچھا۔ کون کسے نوں پچھاندا؟ نہیں، کوئی نام چیتے ہیگا کسے دا؟ ہاں۔ ایہہ بندہ کدے فلانا فلانا۔ جے تہانوں امبرسر لے جائیے۔ ہاں؟ امبرسر جے تہانوں لے جائیے تے اپنے پنڈ چل جاؤ گے؟ ہاں۔ اچھا، یاد آ پنڈ؟ ہاں۔ تھانہ ساڈے پنڈ سی۔ اچھا۔ اڈا ساڈے پنڈ سی۔ ہاں۔ تھرو امبرسروں بساں آؤندیاں سی۔ اچھا، روڈ تے پنڈ سی؟ ہاں۔ پنڈ روڈ تے ہی سی؟ ہاں۔ اچھا۔ تے وقت جیہڑا پہلاں چنگا سی یا ہن چنگا؟ پہلا وقت چنگا سی تے۔ اچھا۔ تے جیہڑے سکھ سی، اوہ مسلماناں دیاں دھیاں بھیناں دے نال کس طرح سی مسلماناں دے؟ بتھیرا ایہہ مسلمان کردے رہے، اوہی کردے رہے۔ پنڈ اوتھے میلے مولے لگدے ہوندے سی؟ اوہ اکو میلہ لگدا، اوہ میلہ کتھے؟ کی ناں سی میلے دا؟ بابا گوہر شاہ۔ گو؟ گوہر شاہ۔ گوہر شاہ۔ تے اوہ جیہڑا سی کبڈی ہوندی ہوندی سی میلے تے؟ نہیں۔ ہاں، گتکا؟ ہاں، اوہ لگنا۔ گتکا ہوندا سی؟ ہاں۔ نقلاں نُقلاں ہوندیاں سی؟ ہاں۔ اچھا۔ تے تسی نہیں گتکا کھیلے کدی؟ ہاں؟ گتکا نہیں کھیلے کدی؟ نہ۔ ہاں۔ یاد آؤندی پنڈ دیاں گلیاں دی؟ ہاں، یاد آؤندی۔ اچھا۔ تے رقبہ ہے سی اپنا اودھر؟ ہے سی یار، ٹینڈر جیہا ہیگا سی۔ ٹینڈر سی؟ اچھا۔ تے ایدھر پیا کوئی؟ نہ۔ ایدھر کوئی نہیں پیا۔ اچھا، ایدھر نہیں پئے۔ تے اوتھے پانی کیہڑا سیگا، نہراں دا کہ کھوہاں دا سی؟ اوہ تاں نہر ای۔ اچھا۔ کھوہاں دا ہی ہیگا۔ کھوہ ہی ہیگے، نہر ہی ہیگے۔ پنڈ کھوہ ہے سی؟